میرے پیارے عزیز حسن عباس صاحب ہوراں دی نذر کر رہیا کہ اج اپنے ویہڑے خوشیاں دی برسات مبارک ہووی، انہاں سکاں سدھراں سگناں دی سوغات مبارک ہووی، نالے خواباں تے تعبیراں دی ملاقات مبارک ہووی، ساڈی طرفوں حسن اے مہندی دی سوہنی رات مبارک ہووی۔ جیو ملک صاحب، جیو، زندہ باد۔ تمام سنگت دی نذر دوہڑا کر رہیا جناب میرے پیارے بھائی نعیم شہزاد صاحب کہ تیرا میرا جدن دا سنگ بنیا اے، ہلچل اے مہک گراں وچ۔ بہت مہربانی نوید بھائی۔ چوہدری عبدالرؤف صاحب، بہت شکریہ۔ تیرا میرا جدن دا سنگ بنیا اے، ہلچل اے مہک گراں وچ۔ اساڈے پیار دے پھل پئے چبھدے نیں، بڑی پیڑ اے ملخ نوں ہاں وچ۔ تے نہیں ڈرنا کہیں دیاں دھمکیاں توں، بانہہ ٹرنا اے پا کے بانہہ وچ۔ بندے سڑن پئے حسد دی دھپ دے وچ، میں تاں بہساں زلف دی چھاں وچ۔ زندہ باد، جیو۔ اگر سمجھ آئی تو کوئی بولدے چلدے رہو۔ مارکا بولو، چلو، زندہ باد۔ صرف دو ترے دوہڑے ہور پڑھ کے اس توں بعد میں اجازت طلب کرساں۔ ملک صاحب دے ناں دی تاڑی ہونی چاہیے یار، بولو چلو، کیا بات ہے، واہ جی واہ، سلامت رہو۔ سائیں، میرے پیارے بھائی گلزار احمد ساگر صاحب، جادی گوندل صاحب، جناب میرے پیارے بھائی نوید انور صاحب، چوہدری عبدالرؤف صاحب، کہ ہو ویندی اے پرکھ اصیلاں دی جداں لگدن کل میدان وچ۔ ہو ویندی اے پرکھ اصیلاں دی جداں لگدن کل میدان وچ۔ تے جیہڑے خالی بانگاں کان ہوندن، چھڈ ویندن دل میدان وچ۔ تے باہیں کنج نہیں کملیا گھر بہہ کے، آ مہک نوں مل میدان وچ۔ کیہڑا شیر تے کون چھٹاکی اے، دس ویندن ٹل میدان وچ۔ زندہ باد۔ پتنگ اچے اڈدن ہواواں دے سر تے، پڑ وی جتیندے نیں باہواں دے سر تے۔ مہک بھج کے دشمن وی نہوں نیڑے لگدا، بڑا رعب ہوندا ای بھراواں دے سر تے۔ تے ناں بولدا رہندا اے نسلاں تائیں، کردار مثالی ہووے۔ اوہدی بھری ہوئی جیب تے لکھ لعنت جیہڑا ظرفوں خالی ہووے۔ بندہ مر کے ای مہک نہیں مر سکدا، چنگی جے بھائیوالی ہووے۔ دبھوں کدی نہیں پھٹیاں قبر اتے، اولاد حلالی ہووے۔ جناب میرے پیارے بھائی نوید انور صاحب، ندیم اقبال، جناب پیارے بھائی محسن بلال صاحب، کہ بھاویں لکھاں دے گھاٹے دے چھوڑن، اساں یار کدی نہیں بدلے۔ بھاویں لکھاں دے گھاٹے دے چھوڑن، اساں یار کدی نہیں بدلے۔ نت دل دی شاہی دے مہک اساں سردار کدی نہیں بدلے۔ نالے اپنیاں مثبت سوچاں دے معیار کدی نہیں بدلے۔ ادھے بدل وی جاون راٹھاں دے کردار کدی نہیں بدلے۔ مہربانی، اگر سمجھ آئی تے تاڑی۔ بہت مہربانی، شکریہ۔ جاگو بھائی، جاگو۔ جناب حفیظ اللہ صاحب، کہ سپ ہر حال وچ سپ ای رہندا اے۔ سپ ہر حال وچ سپ ای رہندا اے، روپ وٹا کے بندے لڑدے نیں۔ سپ نہیں کہیں دا سجن بندا، سجن بنا کے بندے لڑدے نیں۔ تے سپ توں اتنا ڈر نہیں لگدا جتنا ڈرداں بندیاں کولوں۔ سپ تاں لڑدے نیں مہک دفاع وچ، جپھیاں پا کے بندے لڑدے نیں۔ واہ جی واہ۔ بندہ کس تے مہک یقین کرے، ودا ہر کوئی روپ وٹا کے۔ جپھے پیندے نیں بیلی بیلیاں نوں نیتاں وچ خنجر لکا کے۔ ہے دور خوشامدی جی جی دا، او ویکھی بیٹھا میں ازما کے۔ بندے اج کل چونا لا ویندے نیں، سونہہ رب دی مکھن لا کے۔ واہ جی واہ، زندہ باد۔ سائیں، میرے پیارے بھائی ملک ثاقب صاحب، میں ہک دا ہو کے جینا اے، بھاویں زندگی او گھل جاوے۔ محبت دا ایہہ شیوہ نہیں کہ کیتے عہد بھل جاوے۔ مہک دا دل تیرے باجھوں کوئی وی پھول سکدا نہیں۔ او جندرا نہیں کباڑ ہوندا اے جو ہر چابی تے کھل جاوے۔ واہ جی واہ۔ وقت دی کمی نوں مد نظر رکھدے ہوئے آخری شعر، اس توں بعد اجازت۔ بڑی توجہ نال سنسو کہ جویں شیر جنگل دے گدڑاں توں زیر ہوندے کوجھے لگدے نیں۔ جویں شیر جنگل دے گدڑاں توں زیر ہوندے کوجھے لگدے نیں۔ جنے نال حالات دے لڑدے ہن، پیریں پوندے کوجھے لگدے نیں۔ تے جیڈے مینہ پئے ہون محلاں دے، چھت چوندے کوجھے لگدے نیں۔ رونا کم اے مہک سوانیاں دا، جنے روندے کوجھے لگدے نیں۔ بہت مہربانی۔ سلامت رہو۔